مہکے میں سے جملے ویکھنا چاہنا وہ دور ایڈا ہے مریخ تے جاؤ تے نہیں لبدا تے نیڑے اتنا ہے شاہ رگ تو ہی نیڑے ہو اللہ اللہ دی محبت جوانو اللہ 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 کردہ میرا دل کردہ ہے میں بلند آواز نال اس دا نا چاہواں میری زبان چو اتنا اثر عطا کرے اتنی طاقت عطا کرے کہ میں اس دا نا چاہندیاں ہی مر جاواں چونکہ میں ویکھ چکے ہاں جڑے اس تے مرے نا او نہیں مرے اس دا کوئی عاشق 5000 سال پہلے اس کسے فرعون دے دربارج کھلو کیا کہنا بھی او حق کے او تا حق ہے ہی صحیح لیکن اس نو حق آکھن آلا بھی حق ہویا اس نو سچ آکھن آلا بھی سچ ہویا اس دا ذات نام منواؤن آلا بھی ہمیشہ قائم اور دائم رہا ویٹیکن سٹی روم تک میں گیا یورپ دا بھی یہ کونا بڑھندا ہے روم تک میں گیا رومن امپائر دے میں باقیات ویکھے تو انہاں دے محلات ویکھے جنہاں پوری دنیا تے رول کیتا نیپولین دا مقبرہ جا کے ویکھے اس دا محل ویکھے فرانس دے اندر سلطنت عثمانیہ دی باقیات ویکھی مغلان دی ویکھی مراٹھیاں دی حصی پڑھی لاتا دادا امریکہ تک میں گیا ہسٹری پڑھ کے آیا یاد رکھا ہے جوانوں اس دی ذات اہم کتنی ہے بندیاں دے ہاتھ دولت آئی انہاں محل بنائے آپ مر گئے نسلیں مر کھپ گئیاں اجی وہ محلات کھلوتے انتے انچ اتے نحوست پہ برس دیئے ظاہری بات ہے کسے دا حق ماریا کسے نو نا حق ماریا کسے دی عزت ماری کسے دے پتر مارے کسے دی اتھیاں ماریاں ظلم کیتا دنیا پیچھے کیتا تے نہ آپ رہے تے نہ دنیا رہی اسی پاگل نہیں بھی ڈیگر بھی ہو گئی ہے تے گل 14 دی رب دے پہ کر دے ہاں دنیا دے بادشاہ دے محل نظر آئے نہیں پھر میں مکہ گیا مدینہ گیا نجف گیا کربلا گیا دنیا دے بادشاہ دے محل نظر آئے تے 5 12 14 دے مسلح نظر آئے اے محمد مصطفیٰ دا مسلح مل کے نعرہ حیدری اے نہیں مٹے اللہ لے بھائی باقی سارے مٹ گئے جوانا حیدری سارے مٹ گئے اس جگ جہان چو